جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی اپنے دوستاں، بزرگاں، صاحباناں نوں سلام عرض کردا اے۔ میں ایہناں دوستاں، بزرگاں، صاحباناں دا بہت ای شکریہ ادا کرنا، جیہڑے میریاں داستاناں سندے نیں تے نال فرمائشاں وی گھلدے نیں۔ اج میں دوستاں دی فرمائش دے مطابق داستان دلکش شاہد دا تیسرا حصہ پیش کر رہیا۔ جتھوں میں دوسرا حصہ چھڈیا سی، اوتھوں ای میں جناب دی خدمت وچ تیسرا حصہ پیش کر رہیا۔ دلکش شاہد جنگل نوں جاندی اے تے داستان ریکارڈ کر رہے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی۔ تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے۔ واقعہ انج ہویا، دلکش شاہد جوگن دا روپ دھار کے شہزادے نوں لبھن ٹر پئی۔ اوہ جنگلاں جاڑاں وچ جا رہی اے۔ اوہنوں جنگل وچ جاندیاں اک ناگن مل پئی۔ ناگن نے اپنی فن کھول کے تے اوہنوں ڈنگ مارن لگی آ تے دلکش شاہد نے اپنے منہ وچ بین پا کے پھوکا مارنا شروع کر دتا، پر اوہنوں بین وجانی نہیں سی آؤندی۔ تے دلکش شاہد نے سوچیا، ہن میں مری آں۔ اوتھے بہہ کے رون لگ پئی۔ اینے چر نوں اک فقیر جنگل وچ پھردا پھردا اودھر آ گیا۔ جدوں فقیر نے ویکھیا اک ناگن جوگن نوں گھیر کے کھلوتی اے، اس فقیر نے ناگن نوں کیلیا تے جوگن نوں پچھن لگا، توں کون ایں تے کتھوں آئی ایں تے کدھر جا رہی ایں؟ تیرا جوگیاں والا بھیس اے تے ناگن تینوں گھیر کے کھلوتی سی تے توں بین کیوں نہیں وجائی؟ آ تے دلکش شاہد نے سارا فقیر نوں قصہ سنایا۔ آکھن لگی، میں جوگن نہیں تے نہ مینوں بین وجانی آندی اے۔ میں تے دکھاں ماری اپنے شہزادے دی تلاش وچ جنگل بیلے چھاندی پھرنی آں۔ دلکش شاہد دی اس فقیر نے ایہہ ساری گل سن کے اوہنوں اک تویت دتا، جدوں کوئی دشمن تیرے تے وار کرن لگے، ایہہ تویت اوہدے سامنے کریں، آپے سڑ کے سواہ ہو جائے گا۔ جوگن نے اوہ تویت پھڑ کے جدوں ناگن دے اگے کیتا تے ناگن سڑ کے سواہ ہو گئی تے دلکش شاہد اوتھوں ٹر پیندی اے۔ تے داستان ریکارڈ کر رہے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی۔ تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے۔ او کی جانن پیدل ٹرنا تے جنگل وچ اجاڑاں، جنہاں چھیج محلاں اندر جی کرنیاں نت بہاراں۔ مخمل اتے لیٹن والے تے نرم شریر جنہاں دے، سوہنے پیر نہایت اوہناں دے جی تازہ وانگ پھلاں دے۔ جو تصویراں پردیاں وچوں تے باہر کدے نہیں گئیاں، اج سفراں دیاں لکھ تکلیفاں تے سر اوہناں تے پئیاں۔ نہ اوہ وچ محلیں سوندے تے نہ اوہ لیف تلائیاں، نہ اوہ رنگ برنگے کھانے تے نہ اوہ بدن صفائیاں۔ ایتھے نہ اوہ دن تے راتیں سئیاں چار چفیرے، ایتھے دکھ درداں پائے جی آل دوالے گھیرے۔ آ دکھاں درداں ماری دلکش شاہد اک دیواں دے شہر پہنچ گئی۔ اوہنے دوروں ویکھیا اک بڑا اچا شہر۔ سوچن لگی، ایہہ دیواں دا شہر لگدا اے۔ دل وچ خیال آیا، کتے اوہ نہ ہووے میں شہر وچ جاواں تے دیو مینوں مار دین۔ فیر سوچن لگی، موت کولوں کاہدا ڈرنا اے، ایہہ تے اک نہ اک دن مرنا ای اے۔ اوہ کیویں دلیری کر کے شہر وچ جاندی اے تے صادق بھٹی پیش کردا اے تے کیویں جاندی اے۔ او ڈردی ڈردی جد اوہ پہنچی اس شہر دے نیڑے، اس شہر دے نیڑے ویکھی فیر دوار سی اوہنے جی شہر دے چار چفیرے۔ اکو بوہا اس دوار چ اوہنوں نظریں آیا، پڑھ بسم اللہ شہزادی اندر جی فیر پیر ٹکایا۔ اندر وڑ کے اس شہر دے تے جس دم نظر دوڑائی، وکھو وکھ رنگ برنگی تے ہر شے نظریں آئی۔ ہر عرشاں اوتھے تر و تازہ تے آدم ذات نہ کوئی۔ کیسی بستی میرے مولا وچ حیرانی ہوئی۔ جدوں دلکر شہر دے وچ داخل ہوئی تاں اوہنے ویکھیا ہر شے تر و تازہ اے، پر کوئی آدم زاد نظر نہیں آؤندا۔ اوہ بڑی پریشان ہوئی تے سوچن لگی، کہن لگی، میرے مولا، ایہہ کی ماجرا اے؟ شہر وی وسدا پیا اے، آدم زاد کوئی نہیں۔ دلکر شہد اوتھے کی کردی اے؟ تے صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ کتھے ٹر گئے لوک شہر دے تے سنجیاں چھڈ دکاناں، کھلم کھلا چھڈ کے ٹر گئے وی پچھے مال خزانہ۔ اگے اک بازار سی، اوہنوں وی نظریں پیا چنگا، نظریں پیا سی چنگا۔ اس دے اندر وی جان دی جوگن وی لاندی دل دی سنگاں۔ ڈیرے دے وچ بیٹھی ہوئی سی وی ڈٹھی اک زنانی، سوہنا مکھڑا تے شوخ نگاہواں تے صورت بہت لاثانی۔ اس دے کولوں جا کے جوگن تے پچھے نال تسلی، کون کوئی توں اس شہر وچ نی وسے کل مکلی۔ ایہہ گل سن کے اس لڑکی دے تے نیر اکھیں ڈل آیا۔ روندی روندی اٹھ کھلوتی تے اوہنوں گل نال لایا۔ جدوں دلکر شہد نے اوتھے اک خوبصورت لڑکی ویکھی تے اوہنوں پچھن لگی، ایڈا وڈا شہر اے تے توں ایتھے کلی وسنی ایں؟ اینی گل سن کے اوہ لڑکی دلکر شہد دے گل لگ کے رون لگ پئی تے جوگن کہن لگی، توں کیوں رونی ایں؟ توں کون ایں تے کتھوں دی رہن والی ایں؟ مینوں ساری گل دس۔ اوہ لڑکی اگوں کی کہندی اے تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر ایتھے کی لکھدا اے۔ آکھن لگی، نام اینجل تے بادشاہ دی جائی، جمی پلی وچ محلاں تے غم نہ ڈٹھا کائی۔ جد جوان ہوئی تے ماپیاں نے میرا ویاہ رچایا، سب نالوں پیارا لاڑا نی مینوں ویاہن آیا۔ کی میں جوگن دساں تینوں نی اس ویلے دیاں گلاں، کر کر کے میں یاد اوہ ویلا نی وچ فکراں دے سلاں۔ چڑھ محلیں میں تے ستی نی، کی اے قسمت میری، کی اے قسمت میری۔ ادھی راتی چڑھ کے وگی نی اک سی لال ہنیری۔ جاگ آئی تے میں سی ڈٹھا نی اس دم چار چفیرے، فلک میرا سی اڈدا جاندا اسماناں دے نیڑے۔ ہیٹھ میرے سن بدل پھردے تے سارے کالے کالے، اتے سن اسماناں تے نی تارے چمکن والے۔ نہ اوہ جنج تے نہ اوہ لاڑا تے نہ پیاریاں سئیاں، دل میرے نوں فیر غماں دیاں نی آ دلیلاں پئیاں۔ فیر اتر کے اسماناں توں میں لتھی ایس ٹکانے، ویکھے سر تے آن کھلوتے نی دیو چار انجانے۔ آپس وچ اوہ گلاں کردے تے چلو ہور لیائیے، ساری جنج لیا کے ایتھے آدم دیس بنائیے۔ ہن میں جوگن کسے بہانے نی ایتھوں بچدی نہیں۔ راتیں گنج لیاون ایتھے نی مرنے ناں دے سائیں۔ اوس لڑکی نے ساری حقیقت جوگو نوں سنائی تے کہندی اے، ایتھوں مینوں ہن کوئی نہیں بچا سکدا۔ رات نوں ساری جنج ڈاہ کے لیاؤن گے تے فیر پتہ نہیں ساڈے نال کی کرن گے، پتہ نہیں سانوں کھان گے۔ اوہ لڑکی روندی اے آ تے دلکر شاہد اوہنوں کی کہندی اے تے صادق بھٹی پیش کردا تے شاعر کی لکھدا۔ جوگن آکھے نہ رو بھینا نی، ساڈا حافظ اللہ، ساڈا حافظ اللہ، آپے رکھ لوے گا سانوں نی، دل وچ رکھ تسلا۔ ایہہ گل کہہ کے اٹھی جوگن تے باہر دے ول آوے۔ بنھ تویتوں دھاگے اندر جی بوہے تے لٹکاوے۔ فیر اوہ ویلا دوواں جنیاں تے خوشی نال لنگھایا۔ کوئی دشمن باہروں اس دم جی اندر کوئی نہ آیا۔ رات ہوئی تے دیو ساری جنج چک کے لے آئے تے جنج وچ چیکو پکار ہوندی پئی سی آ تے دیو اچی اچی ہسدے پئے سن آ تے جدوں دیو اس جنج نوں شہر دے بوہے اگے لے آئے تے جیہڑا تویت فقیر نے جوگن نوں دتا سی، اوہ جوگن نے دروازے دے اگے لٹکا دتا۔ اوہدے چوں اگ نکل کے دیواں دے پچھے لگ گئی تے دیو اوتھے بھج جاندے نیں۔ تے صادق بھٹی پیش کردا تے شاعر ایتھے کی لکھدا اے؟ رات ہوئی تے جنج اوہناں دی تے بوہے آن کھلوئی، نقش وچوں اگ نکل کے تے مگر اوہناں دے ہوئی۔ نسے جاون دیو حرامی تے پچھے اگ اوہناں دے۔ توبہ توبہ کردے جاندے تے رو رو حال وجاندے۔ اک دیو پچھاں نوں مڑ کے تے کہن لگا اک واری، پچھے آوے جنج اساں دے ساڑ دیو ساری۔ جدوں دیواں نے ویکھیا اگ سانوں ساڑ کے سواہ کر دے گی، اوہناں وچوں اک دیو کہن لگا، سارے چل کے اس جوگن دا منت ترلا کریے۔ جے کوئی زندگی چاہندے ہو۔ اوہ کیویں جا کے جوگن دا ترلا منت کردے نیں تے شاعر ایتھے کی لکھدا۔ جے حیاتی چاہو تے کریے کوئی اک چارہ، اس جوگن نوں چل مناؤ ہووے جے چھٹکارا۔ آکھے دیو بئی چلو سارے تے جوگن کول شہزادی، اوتھے ترلے منتاں پاؤ تے ہووے نہ کوئی خرابی۔ آخر آئے بوہے اگے تے دوروں منتاں کردے، جوگن اج بچاویں سانوں نی بے گناہوں مردے۔ جوگن نے تویت لکایا تے بجھ گئی اگ ساری، بجھ گئی اگ ساری۔ سبھے دیو جوگن اگے جی کردے تابعداری۔ دلکر شاہد دے اگے سبھناں دیواں نے ہتھ جوڑے۔ کی ایہہ طاقت دیواں دی بئی حکم کوئی اوہدا موڑے۔ کی ایہہ طاقت دیواں دی بئی حکم کوئی اوہدا موڑے۔ میرے دوستو، سجنو، بزرگو، مترو، صاحبانو، سارے دیو دلکر شاہد جوگن دے تابعدار ہو جاندے نیں۔ تے اس توں اگے کی ہوندا اے، ایہہ اسیں تہانوں چوتھے حصے وچ دساں گے۔ میں ایہناں دوستاں صاحباناں دا بہت شکریہ ادا کرنا جیہڑے ساڈے چینل نوں پسند کردے نیں تے نال فرمائشاں وی کردے نیں تے ساڈیاں داستاناں وی پسند کردے نیں۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔